وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لا الہ الا هو الرحمن الرحیم. دا بنی اسرائیلو خباثات کتاب ختم شدے سے پورے دا پلیتے پکیوی دا پلیتے اللہ کے ذکر خلافت واغس نبوت واغس دے دنازم خلاصہ کی دا سلورم باب دے دے حصے یو سچ پگا پورے ددی باب خلاصہ استاد دی کی دویم کر دعوت توحید روڑی الہکم الہ واحد اور لس عقلی دلیلوں پیش گئی امک کی استدلال بالاعیان دلت استدلال لے بے احوال العیان و کیفیاتها دا موجودہ چیزی کیفیات ہو رہے حالات ہو رہے انقلابات ہو رہے اسوک کئی دا اللہ تعالیٰ کی دلیل پسی بیا زجر دے مشرکین تا فی التحلیل و تحریم اور تخویف دے آئی تا وہ خصوصی تخویف کم شرک فی التحلیل و تحریم کئی کر ذکر اس بل بات شروع کی اس معلوم ہے کہ دعوت توحید بروڑی دا توحید فی الاطاعت تبار روڑی اسا رد بکی پا شرک فی الاطاعت شرک فی التحلیل و تحریم دی پسید تخویف جو ذکر کیا تخویف خاصہ ہے ببراءت المتبوعین عن الاتباع پا تحلیل و تحریم کی چتاسو دچا تابداری کوئے دا کسان بسواستاسو نبراتو کی بولے اور پسید ہے بیا برد کی خاص کر شرک فی التحریم چاہے تو ہی تحریم لغیر اللہ عورت کی دائی پر دلیل باندھے دلیل آگی سرسد مشران ادا سے ویلیم اطاعت مشران بانے برد کی مثال میں پیش کی بیادائے مسئلے دپوئے دپارا خاص خطاب و مومنان پر پیش گئی خاص خطاب نور خلق بیا منی آدمنی اے مومنانو تاسو خیال کوئے گا نا تحریم و تحلیل کی دا اللہ نے سوالہ بلچا مومن ہے اور دائی پر خطاب کے خاص کر عرض کی بیا پر تحلیل دا محرمات اربعہ اسلیہ سلور سیزن اللہ تعالیٰ پٹول امتون کے حرام کرے خبردار دا شرط حلال نہ گڑے گرے سوک سے آرام گڑی نہ حلال گڑی اگیلا تخویف شدید ب پیش کی حق پٹا ان کو دپارا حق پٹی مسئلہ تحلیل و تحریم کے پٹئی آئیے پارا بڑے سخت تخویف ہے داخری باب دے دے سے ربط الزیرہ حکم کی سرسرے ہر گلاچ زجر تخویف بیان سے حق پٹ ان کو باندھنے اللہ فرمائی دا خلق وہ نہ بیانی ڈرتا مولیان ناکار مولیان راش زیر بیان وقت کیے دے یہ ربط دار اظہار دا حق مسئلے لے چی یہودیانوں پٹاؤ دویم ربط ادارے ارگر چمک کی وجہ دی مولیانو حق پڑھ کرے نہ اللہ وچار کل حق پڑھئی نو داسی مولا پس ولی زائے ولی آسنا چوا پا شرک فی تحلیل و تحریم کی راختہ کی چاہتا ذکر افضا مسئلہ شروع ہو گئی تو تقلیدہ مولیان نظام ساتھ ہے چاہیے تحلیل و تحریم دزان نکی و حق پڑھئی فدی معنی الہ صرف اللہ کا دعوت توحید منویل دت اس مقرروڑی و توحید پار بیائے دو تعبیر ذکر کری اول تعبیر ہے وہ الہکم الہ واحد دا دعوت
دویم تعبیر دے لا الہ الا ہو دا علت دا جدا جدا یو دعوال علت کی تخصیصی کا نا دلیل کی تخصیصی ذکر اس طرح جملہ کی پورا تخصیص تھے تنشید کی بھی ہم شمار لو دلتا ہو رہا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لفظ قرآن کی شپک کر تراغلے ادوان جملہ چی لا الہ الا ہو پدی تعبیر سر دیش کر تراغلے تحقیق دا لفظ الہ مخ کی تفسیر دا لفظ اللہ کی ماکڑو تفسیر مقدمہ کی منگلی کلی مسئلہ الہ بالخصوص دلتا اختصار دارے دا الہ کو مانا لغوی کی اختلاف دے داخل علم چاہی لیدہ دا الہانہ دے بمانا عبادہ الہ معبود توئی معبود بالحق سوکی دا دا لحتن معقود دے آرام توئی الہ غشاتوی شداغ پو ذکر سر آرام دزر حاصلی درہم سوکوی دادا لحتو الیہ معقود دے بمانا فضاتو الیہ فنائی میں آقت حاصل کرا فریاد مورتاو کو الہ غزاتوی چاغت خلق فریادو نکی پا مصیبتو کے فریاد رسی ورطاوی سلام سوکوی دادا لحل فصیلو نماخوز دے مینا کو دبشی دخل مور سرا الہ غزات دے چھ عابد زرکی داغ سر محبت کی کنا سکو تعجزی کئی پیزم قودار دا لاحیلی ہون ماخوز دے ومان دا پردیرہ دی الہ غزات دے چھ آدم داخلونو دا نظرونا پا پردہ کرے مسترگو دا تنشی بھی دے اس میں پگم داد ولحائی ولح نماخوز دے حیران کیا دے الہ غزات تے چھ تمام مخلوق حیران دی داغا پا کبریا و دا پا عظمت کے وم قولدار شداد ولحت نماخوز دے ولوی ارتجاع طرف دا عجبتا الہ غزات تے چھ خلق و تحاجات پیش گئی اور خپلتا حاجات کے نہ طلب کی التجا اور تقیم دا لغت پر آثر الہ مانے رہے مصنعی پائے کی رومیت اشارہ کرے ہوگا مندان چی گورا رومی خبری والے ذکر کیا ہوگا بد سڑے ہوگا پرے پائے بارے غصشی نا نبی صلی اللہ علیہ وسلم دو امیہ بن اسود تشعار بکلوے چودی کی محقار ہے دعوت تعریف نہیں آگا پڑھے کہ دے الہ مانے تے اشارہ کرے دے سیبے مانے حوالہ اور کرے مانا یا اللہ گفتان سیبوے یولہونا فی الحوائج ہم لدیم سیبائے دے الہ ماند اللہ مانا کرے گا چھ خلق پل آجتونو کی آغت اور پیشکی کر آجزی اور تکی معلوم ہے قرآن کریم کی چھ اللہ تا الہ ہوئی کر پدے طول معنی سرا ہوئی دا طول معنی بکر آئی الہ مانا مانے حق دار زبن نگئے الہ مانا چھ آرام پیاسی لی الہ مانا فریادونو تا پیشکی الہ مانا میلوں سر بگاری الہ مانا پردہ کرے الہ دا مانا چھ مخلوق حیران دی دا پا عظمت کے الہ دا مانا چھ حاجتون پورا کئی حاجات تا پیش کی تو قرآن پہ اصطلاح کے دے الہ دو اطلاقات کی برے اول تک مانا دا عام اطلاق سے منگرے الہ سر عام کا ساز حاجت روا مددگار اگر ماند الہ کو صورت انعام کی شپک سلوی خیات کی
اور سورت نمل کی دشپیتا آیت نا تسلور شپیتا پورے اور سورت قصص کی یو اویات و اویات تغی آیتوں کی صریح ذکر حالت برازی کو خفت دے دیر طول آیتوں معلوم نہ چھ نظام چلے ان کے تصرفات کے ان کے اجاد پورے کے ان کے دغت الہ ہوئی بیاداو کا نمانی کرنا پیر سے خبروں پیش کر پیران ہماری کر شیخ عبد القادر جیلانی کتاب دل فتح الربانی آپ پدے ماند الہ کی ویلی کلو من تعتمد علیہ وترجو منه وتخاف منه فإله پچا بانے سے اعتماد کوئے چھ دوانی میں پورا تکیا یرت کوئے چھ مال ب تکلیف ٹکر راگی امید کے ساتھ چمن لب حاجات پورا کی دا الہ شکر نو کلچ دا لا الہ الا اللہ رامانو شکر نشتا فریاد رس نشتا مددگار دا زان نمانو زان نسل اور ٹول لغت والا کرے اور دویم اطلاق دے الہ کو قرآن کی کرے حقدار دبن نہ گئے دا ممنع ہے دا مانا غلط تھا بعد پاگل ہوئی جب الہ منسوخ کی حقدار دبن نہ گئے معبود بالحق ہوئی دا غلط ہو غلط ہے نہیں کرے دا فاول روایت تھے اولنے لغت تھے دا وہ حقدار دبن نہ گئے کہ حقدار دے عبادتونو حقدار دے طاعتونو دا کی داخل بھی کر الہ بھی عام لفظ دے طاعت پر تحلیل و تحریم کے بد اللہ کے دعا با اللہ نغوائے عبادتوں میں ٹول داغ کے دان سواب اللہ نشت برے مانا گارے کہ صبر افضل الہکم الہ واحد اول جملہ کی توحید دے صراحتاً اس بات دے گا پدویم جملہ کی رد شرک دے ضمنن ویا لا الہ الا ہو سمانا خبر پدے نہ کی جس صرف توحید بیان ہے ثبوت بیان ہے نہ نفی و مصر بیان ہے دونوں سے دو بیان ہے دل کامل توحید بل فرق پڑے کدارے چاہتا فرق برعکس کرے چاول کی رد شرک سراتن نے توحید پر کی ضمنن نے پاول کی ادوین کی برعکس سے لیکن اول توجیہ غرض ادوین فرق دے پاول جملہ کی دے الہ اول مانو کہ الہ کو مانے مددگار ستاسو فریادر ستاسو عجت روا ستاسو یو الہ دے ولی دا اول جملہ کیوں ذکر دے الہ ادویم جملہ کی بے جواب دوا ہم نے پدے کی چکیدی شی الہ اکبر دی یو اللہ ایک واڑو واڑا لے خبمی کا نچرتا نن لا الہ الا وصف دولوہیت ایچا دفارا نشتا اللہ نسیوا واڑم پکی نشتا نہ الہ اکبر شتبل نہ الہ اصغر یو اللہ دے بس یادار چاول کی دے الہ اول مانو کا فرادرس دویم کی دویم مانو کے ذکر لا الہ الا مخین معلوم شچی نشتا حقدار دا بندگے سوار اللہ نام بل فرق دام کرے شعرے اول جملہ کی نفی دا تعدد مقصد دے ذکر واحدن ویلے اللہ گوری یو دے گرنوی پدویم کے بیا اثبات وحدت مقصد دے بل فرقتا ہے پاول جملہ کی اس بات توحید دے پر ضمانت تیرشے و حال کی تیرشے وقت کے موروح ہو زمانہ کے ملا حکم الہ واحد خو پائندہ زمانہ کے مگر لا الہ الا دا ٹیکا چاہتا نہ ملائے گا شروع صرف بل الہ جوڑ شی ابن جریر ہوئی واحد وحدت کی قسم نہ ہوئی وحدت جنسی نہ ہوئی یو وحدتی یو جنس تخا لاندے پکڑے رفرادی
یو وحدت دے دوی چې تقسیم او تجزی نه قبلې دا شی یو دے لا تجزا دے. دریم وحدت دے دوی چې مثل نه مثل دا نشتا. دار وحدت دے دوی یو شی یو دوتنا یا درتنا یا ول سره یو شی دلته کوم واحد مراد دی. دلته واحد په دې معنی دی مثلی نشتا نظیر او شبیه نشتا دغه یو دی وای اس یو په دنیا کې ډیر شته. نیشاپوری وی اللہ واحد دے په ذات کې قسیم نشتا ہے واحدم دے په صفاتو کې شبیه نشتا ہے واحد دے په کارونو کې شریک نشتا ہے وحدت دے ټول شامل دی. اداول الرحمن الرحیم دا دو نور خبرونه راوړي یو خود هو الہکم الرحمن الرحیم یا خبر دے د پټ مبتدا پر چې هو الرحمن. لوی نعمتونه ما کوي اصول د نعمتونو د هغه طرف نه دي واړه نعمتونو د هغه طرف نه دي مناسبت ښکاره شګه. لوی لا هم بل نشتره گئے وڑو کے لا هم بل نشتره بل رحمت کی مویلو نعمتون تا اشارہ حقدار دنے ورکون کے دنے متونو پیدا کون کے دنے متونو یو اللہ دے چار پارا بکی دا اختیار دیشتے چھ تحریم و تحلیل میں بل سوک گئیم مسئلہ تحریر و تحریم راضی ذکر آلفظ لگو لے. بیا مدارک ویلی نصفی کہ لا الہ الا ہو دا ہوا چرے دا پا محل دا رفع کرے پیخ دے ولی بدل دے دا محل دا لا الہنا دا الہنا محل دا اثر کی رفع دا دا رائنا بدل شو اوی دا پا محل دا نصب کی دے دیکھو بدلیت کے اعتماد اصل کی بیا فتویم بدل بانی کر قرطبی اشارہ کرے کہ اللہ دپار دے استثناء ہے اغویلی دان نفی اس بات تے اول کفر دے و آخر ایمان دے کلچوے لا الہ نشت معبود بالحق نشت دکا پر کے فإلا اللہ وسط قرطبی دا معنی کئی اگوی چی ٹک دے سڑے لاول کلمہ کفر ہوئی سم دستی اور پس ایمان ہوئی نا کفر معتبر نہیں کر منگا دا خلق فلے سے گڑوٹ کے قرطبی دا قول مناسب نہ جمہور نہ خلاف دا سنگ لا الہ الا ہو لا لنفی الجنس الہ اسم شر خبر کم دے. اکثر علماء ہی خبر دلہ پڑھ دے سو کوئی فی الوجود نشت الہ کو وجود کے بالی لفظ لنا لا الہ لنا مند پار نشت الہ بالی لفظ بحق مقدر نشت الہ بالحق دا فام نحویان اموی خبر تحجت دے راضی او باز اہل علم پرے باندې رسالی لکلی اگئی تقدیر دا خبر تاجت نشتا دغه چې تقدیر کې مقصد دارے نفی د الہ نکی نفی د وجود دا کوي کړه سمانه امکان د الہ شته وجود نشتا سره بیا کافر کی بلکہ پڑے کی سری نفی دا ماہیت الہ الحق دا بغیر اللہ تعالیٰ نا الہ حق دستراڑو کے دے نشی امکان نشتا شریف الباری ممتنے رہ گا صرف اولنی قول والوئی کہ مشرکان خلق کو ماہیت و پہ امکان کی باسونا نہ کھٹی پائے نہ پوئی گی
ذکر دمگا فی الوجود رو باسو زمون زمانہ کو منطقیان تپال شو آئے گا نورازی اور پسرائے منطقی وہ تو اس طرح سمانا غلط تھا چتاسو نشت اللہ کو وجود کی نشتہ پہ امکان کشتہ سو توحید نشت نہ نفی دا امکان دا غیر اللہ مراد دا اگوی بزائد اللہ بزید خبر بانی قائم نے نشت اللہ اللہ نسیوان نو کلمہ دا اللہ کم چاہوی دا اللہ استثنائیہ دا اول نفی بے اسبات مخیم گا ذکر کر بالوی جنا اللہ صفتی دے اللہ صفتی پماز غیر وبان راجی دا قول سی بوے کسائی عام نخیانو کرے آیت کے کڑے سے لوکان فی مالے حتن اللہ دا تمام مراد دے دلتم دا قول غرکو چے اللہ صفتی دے اور دا قائم نے پدے دا خبر بانے بل خبر تاجد نشتا ہے نشتا حقدار دبن نگے نشتا فریاد رد سوال اللہ نا لنڈو ہے نا سوال اللہ اکم چر توحید سریح کلمون پائے کی دیرات و تقدیرات رائس گڑوڑے تقدیرات سے جد نشتا ہے ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار